ناظرین، جیہڑا دریا دا ایہہ دریا دے پیٹ وچ ٹیوب ویل ہے اور ایہدا پانی اتنا ٹھڈا ہے کہ نال دے اتے نا، جس طریقے فریج دے اتے آئی پئی ہوندی نمی، ایہہ جناب پوری نال تے نمی آئی پئی۔ پانی پی کے ویکھ لو۔ سبحان اللہ، پانی اتنا ٹھڈا تے اتنا مٹھا ہے نا کہ اتنا فریج دا پانی وی ٹھنڈا نہیں جتنا اس ٹیوب ویل the پانی ٹھنڈا ہے۔ اج محمد خان آ جا۔ اے جی ناظرین، ایہہ علاقہ دریا دا علاقہ ہی ہے۔ اگر دریا زیادہ چڑھائی کرے تے پانی اتھاں تک آ سکدا ہے، جیہڑی جگہ تے اسی، اور انہاں نے نا برساتی نالے بنائے ہوئے نیں۔ اگر دریا مار وی کرے تے سب توں پہلے برساتی نالے جیہڑے نیں اوہ چلدے نیں، اور اس توں بعد جیہڑا ہے دریا جیہڑا ہے اوہ اگے جناب مار کردا۔ ایہہ دریائی علاقہ جیہدے وچ اسی پھر رہے ہاں۔ ہن چل گیا۔ آ جا، آ جا۔ ناظرین، تسی دریا راوی ہے۔ اور جس طریقے سوشل میڈیا تے حال حال پئی ہوئی ہے کہ کتب شانے دے کول بڑا مار کیتا دریا راوی نے۔ اجے تک دریا راوی دا پیٹ خالی پیا، تہانوں اسی اگے چل کے وکھائنے ہاں کہ کتنا کو مار کیتا۔ آ جا اگے۔ ناظرین، میں اس ٹائم دریا راوی دے اتے بالکل موجود ہاں۔ ایہہ دریا راوی دا بن ہے۔ تسی سوشل میڈیا تے ویکھ رہے ہو کہ دریا راوی اتنا چڑھ گیا، اتنا اوہدے چ پانی آ گیا، لیکن تسی ایہہ ویکھ رہے ہو، ایہہ میں دریا راوی دے پیٹ دے اندر آ گیا۔ ٹھیک ہے، دریا راوی وچ پانی پہلے نالوں زیادہ ہے، لیکن اس طریقے نہیں ہے کہ جس طریقے سوشل میڈیا تے وکھایا جا رہیا کہ دریا راوی نے کتب شانے نوں مار کیتا تے اتنا مار کر دتا تے شکار کر دتا۔ گل تھوڑی ہوندی ہے تے لوگ سوشل میڈیا تے زیادہ اوہنوں پھیلائندے نیں، چھوٹے چھوٹے جبوچے پانی دے وکھا کے تے لوگاں دے اندر جناب اک خوف طاری کردے نیں۔ آؤ تہانوں دریا راوی وکھینے آں نیڑوں ہو کے۔ السلام علیکم جی، کی حال چال ہے؟ ایتھے آ جاویں نیڑے۔ الحمدللہ خیر، ایتھوں دے ہی ہو تسی؟ ہاں جی۔ اسی سوشل میڈیا تے ویکھ رہے سی دریا راوی نے آہ مار کر دتا تے اتنے گھر لے گیا تے انج کتب شانے دے دربار نوں لے گیا۔ ایہہ کی ایتھے تے اسی آ کے ویکھیا تے پانی تھوڑا جیہا، مطلب، پچھلے سا نہیں بہندا پیا۔ آپاں اس ٹائم دریا دے وچ کھلوتے ہاں۔ جی، جی۔ اس ویلے ایتھے پانی آیا ہے۔ آیا پانی؟ ہاں۔ اچھا۔ اوہ اتھے ہی لگا ہوا تے اوہدے چک چک تے پچھے رہ گئے۔ مطلب نقصان کوئی نہیں ہویا؟ نہیں، کچھ نہیں۔ کسے قسم دا۔ ناظرین، تسی سماعت کردے پئے ہو، اتھوں دے ایہہ مطلب رہائشی نیں اور روزانہ دریا دے وچ ہوندے نیں، انہاں دا دریا نال روزانہ واسطہ پوندا رہندا ہے۔ اوہ دسدے پئے نیں کہ جناب پانی اتنے تکر آیا جتنے چ اسی کھلوتے ہاں، لیکن کوئی پنڈ کسے دا نقصان نہیں ہویا، کسے عمارت دا کوئی، ہو سکدا اگے جا کے کدوں کوئی راوی کیتا وی ہووے نقصان۔ ایہہ انہاں لوگاں دا نقصان ہویا ہے جیہڑے دریا راوی دے پیٹ دے وچ آباد آ۔ بیٹھے نیں۔ ایویں تے ہے نا؟ اگر تسی دریا دیاں جیہڑیاں رستے گزرگاہواں نیں روکو گے تے نقصان تے صاف ظاہر ہونا ہے۔ تسی دریا نال چھیڑ چھاڑ نہ کرو، نقصان کوئی وی نہیں ہونا۔ اپنی حد براری تے رہو، فیر نقصان ہون دے خطرے کوئی نہیں نیں۔ آؤ تہانوں دریا وکھائیے فیر ناظرین۔ دریا راوی دے اتے بالکل میں دریا راوی دا پانی کھینا۔ ایہہ دریا راوی ہے اور اتھوں دے جیہڑے وسنیک نیں اوہ آکھدے پئے ہن کہ پانی اتھے آیا ہے، لیکن اس طریقے نہیں آیا کہ جس طریقے لوگاں دے گھر تسی آکھدے پئے رڑھ گئے تے فلاں ہو گیا۔ اٹ ہی نہ ہووے، میرا پیر ہی نہ وچ کھب جاوے۔ ایہہ جناب میں کنارے دے اتے کھلوتا۔ ایہہ دریا راوی دا پانی ہے جی، ایہہ دریا راوی۔ اور دریا راوی دے وچ پانی زیادہ ہے، تھوڑا نہیں ہے، لیکن اتنا وی پانی نہیں ہے کہ جناب لوکاں نوں اتنا خوف دیوا دتا جاوے۔ آکھدے پئے ہن کہ قطب شاہانہ اور جیہڑی ایتھوں سڑک ساہیوال توں فیصل آباد نوں ملا رہی ہے، اوہدے نال نال پانی وہندا پیا۔ اگے وی ٹپنے آں نا، اگے ویکھنے آں۔ تہانوں میرا کیمرہ مین وکھا سکے ایں لما کر کے۔ ایہہ پل تہانوں جیہڑی نظر آ رہی ہے، دریا دی پل ہے، اور اگلے پاسے ویکھنے آں کہ اگلے پاسے دریا راوی نے کتنا مار کیتا۔ محمد خان، جس طریقے خبراں چ سن رہے آں توں، جی۔ بھئی دریا راوی اتنا مار کر دتا تے یہ ہو گیا تے وہ ہو گیا۔ تے توں مینوں آکھیا بھئی آپاں دریا تے لازمی جانا ہے۔ لازمی جانا، بالکل۔ ایتھے سچی گل کر، دریا کتنا مار کیتی کھڑا؟ کجھ وی نہیں ہے، بالکل سارا سکا سینا سا، کجھ وی نہیں ایتھے۔ ایہہ ویکھ بن پیا ہویا، ایہہ ویکھ، ایہہ من اوہدے خالی پیا ہویا۔ کوئی ایتھے چڑھائی چڑھوئی نہیں پانی دی۔ ناظرین، سندے پئے او تسی محمد خان دی زبانی، اسی دریا دے پیٹ دے اندر موجود ہیں۔ ہاں جی۔ جناب، ہو سکدا ہے جیہڑی جگہ تے دریا نے نقصان کیتا ہووے، ہاں۔ اوتھے لوک دریا دے پیٹ دے وچ آباد ہوون۔ آباد ہوون۔ آکھے آ بیل مینوں مار۔ اس طریقے دی، آ چلیے۔ اس طریقے دی کوئی کہانی اگر ہے تے بھائی دریاواں دی جیہڑی گزرگاہواں نیں نا، ہاں جی۔ انہاں نوں اگر تسی آباد کرسو تے فیر نقصان تاں ہونا ہے، فیر چیکن دا فائدہ نہیں ہے۔ سوشل میڈیا والے فیک ویڈیو بنائیندے نیں نا۔ زیادہ تر فیک ویڈیو، کدے نہ کدے کوئی حادثہ ہوندا ہوسی، ہاں۔ اوہ وی انہاں جگہ تے ہوندا ہوسی جتھوں دریا راوی دی گزرگاہواں تے آبادیاں ہوئیاں نیں۔ بالکل۔ تے گزرگاہواں نوں نہ تسی بند کرو، دریا نوں چلن دیو۔ چلن دیو۔ دریا نوں تسی نہ چھیڑو، دریا تہانوں نہیں چھیڑے گا۔ بالکل، بالکل۔ ہاں جی۔ بالکل۔ ایہہ تسی پہلے پاسے چلنے آں، جیہڑے آہندے پئے ہن کہ فیصل آباد روڈ نوں کھادی جاندا دریا، وڈھی جاندا ہے۔ ہاں۔ بڑیاں خبراں سنیاں، ڈھاہ لائی کھڑا۔ ہاں۔ اوہ وی آپاں چل کے ویکھنے آں بھئی ڈھاہ کتنی کو لگی کھڑی۔ کیوں محمد خان؟ بالکل، بالکل۔ ڈھاہ ویکھی کھڑا ڈھاہ؟ بھائی ڈھاہ نہیں، کوئی کجھ نہیں آ، ڈھور چردے مگر۔ ایہدے وچ ڈھور جی ڈنگر چر رہے نیں۔ ہاں، اوہ بھائیا جاندا۔ آہ بھائیا جیہڑا بابا لئی پھردا، ڈنگر لئی پھردا۔ ہاں۔ ایہہ جیہڑے دریائی لوک نیں، نہا نو لیندے نیں، انہاں نوں کچھ نہیں ہوندا۔ ہاں، انہاں نوں کچھ نہیں ہوندا۔ ایہہ جناب، اسی ہن بن تے چڑھدے پئے آں، تسی ویہندے پئے او۔ ایہہ ایندا بن ہے، بن دے نال پانی کوئی نہیں آ کے لگا۔ ذری۔ ہاں جی؟ ذری کوئی نہیں۔ کوئی لگا محمد خان؟ ہو ہو ہو۔ اوہ اگے نالوں پانی زیادہ ہے دریا وچ، ایہہ نہیں آکھیا جا سکدا کہ دریا دے وچ پانی کوئی نہیں، پانی ضرور ہے۔ اوہ ویکھیں کدے تلکی نہ پوی ہے۔ ایہہ جناب اسی آ گئے آں باہر، دریا توں باہر آ گئے آں۔ آہ دریا وہندا پیا، اگلے پاسوں ویکھنے آں چل۔ شاپر اسی اوتھے وسار کے آ گئے آں تے محمد خان دوبارہ گیا شاپر چاون واسطے۔ واہ محمد خان، توں تاں وسار کے آندا پیا۔ ہیں جی؟ ہاں، وسار کے آندا۔ کمال ای کر دتا جی۔ اسی جناب دانی والے چک آ گئے، 21 چک کروکیاں والا۔ ایہہ اوتھے دربار پاک ہے، ایہدا we view میں آکھیا لے لئیے۔